لیندی۔ کھولدا سب توں پہلے ایہنوں ویرو، کھول لواں ذرا۔ بیاں دے وچ پنڈ کوڑ نی، بندے ہے نی تہاڈے شہراں دے۔ کی دھن کڈھی اے بئی۔ ریکارڈ کر لو گل میری۔ اوہ دن آؤنا انشاءاللہ، تہاڈے بھرا نے ایتھے ڈیرا انشاءاللہ زندگی رہی تے لازمی بناؤنا جی اللہ دے۔ اوہ نا نیولے، اوہ کماد لاگے، اوہ وڑ گئے، ایتھے کھڑے سیگے۔ ہن پتا نئیں مرغا اوہناں نال لڑیا وا یا کی ہویا وا۔ اوہ ہن میں ویکھیا جدوں آ کے بریک لائی تے پتا نئیں مرغے دے پراں چ مٹی وڑی اے۔ دو نیولے چنگے تگڑے ایتھے پھردے پئے سی۔ ہاں، ایہہ لڑیا لڑیا لگدا مرغا اوہناں نال۔ مرغے دے پراں دا برا حال ہویا پیا۔ ولاگ بنا رہیا؟ ہاں، ولاگ بنا رہیا۔ بڑی بری حالت ہوئی پئی مرغے دی، سارے پر شر ویکھو نا، ہر چیز خراب ہوئی پئی۔ ایہنوں اندر ای رکھیا کرنا ہن۔ اوہ نکل گیا اودھر نوں یار، پتا نئیں دوسریاں مرغیاں کتھے، اوہ وی نظر نئیں آ رہیاں یار۔ ایدھر آیا تے نکی کتوری آ، باہر نکلی پھردی اوتھوں یار۔ ایہناں وی بڑا تنگ کیتا بچیاں نے وی۔ ددھ لے کے آیا تے میرے ہن مگر مگر ای پھر رہی اے ولایتی کتوری۔ ایہہ تے شکر اے کہ موٹو نے ماریا نئیں اوہنوں۔ موٹو وی ایتھے کھلی پھردی سی باہر، موٹو روٹی پا کے ہٹیا سی اودھر ای۔ موٹو نے کجھ کہیا نئیں تے ایہناں نوں، جداں باہر پھردی اے۔ مطلب کہ موٹو دے لاگے ہو جاندی موٹو، موٹو کجھ کہندی نئیں ہیگی، بھاویں موٹو ددھ چنگاؤندی رہی ہووے ایہنوں۔ ہیں موٹو، ددھ پلایا ایہنوں کہ نئیں پلایا؟ لگدا نئیں پلایا موٹو نے ددھ ایہنوں۔ اوہ ددھ پلاندی نئیں موٹو۔ ارے واہ موٹو واہ۔ ہٹ جا، آ گندی۔ گندی لگی دی مارن۔ ہٹ جا۔ او تیری ماں نئیں ہیگی پت، ماواں ای آ جنہاں نے ڈھڈوں جمیا ہوندا، لاڈ اوہی کردیاں ہوندیاں، باقی زمانے دے دھکے ای آ سارے۔ سانوں پچھ کے دیکھ لا۔ ٹھیک آ، جنہاں ڈھڈوں جمیا ہووے، لاڈ اوہی کردیاں نیں بس۔ لو جی، آ بگھیاڑی وی آ گیا جی۔ اوئے، ہٹ، ہٹ، ہٹ۔ ہٹ پچھے۔ چل موٹو اندر چل، موٹو اندر چل توں۔ اندر چل، بھج جا، بھج جا اندر چل۔ دفع اندر چل۔ چل، چل، چل اندر چل جا، چلے جا۔ ایہہ ویرو بڑا وڈا ایکسیڈنٹ ہو گیا۔ لکیاں نے ایتھے دتا انڈا ایہناں چٹیاں نے۔ کل اوہ کالا مرغا نکا ایتھے بیٹھا، ویکھو راتی اوہنے انڈا توڑ دتا ایتھے۔ میرا خیال سی کہ ایہناں نے انڈا دتا، کیونکہ جداں اوہ بیٹھی سی نا، مینوں لگ رہیا سیگا۔ تے ایدھر نکی دے وی ماشاءاللہ پنج انڈے ہو گئے آ تے مرغی کڑک والی وی کڑک تے بیٹھی ہوئی آ۔ ہاں جی، السلام علیکم۔ تے کی حال اے سارے ویراں دا جناب؟ ویلکم کردے آں اپنے یوٹیوب چینل پنجابی شوق ولاگز دے وچ، سپیشلی میرے پنجابی لور ویراں بھراواں واسطے، شوقین دوستاں واسطے۔ پیار محبت بھرا اک واری فیر السلام علیکم۔ تے ویرو، آہ ویکھو جناب، ماشاءاللہ کبوتر تہانوں پتا اپنے انڈے دے چکے آ۔ بہرحال آہ جیہڑا راتی اوہ تہاڈا بھلا جی۔ ہنے وکھانا تہانوں، اک منٹ یار۔ میری ہن نگاہ پئی اے تے ہنے میں ویکھیا جے سین، میں تہانوں وکھاؤنا۔ تے یار، ایتھے لکیاں جیہڑا ایہناں نے آنڈا دتا سی نا، اوہ نکا جیہڑا ککڑ آ، اوہنوں میں تاڑیا ہویا رات ٹوکری چ وڑ کے بیٹھا سی تے ایہنے باندر جیہے نے بھن دتا۔ ایہنوں میں رات دا پنجرے تاڑیا، ہن میں ایہنوں وی کھولدا واں، کیونکہ وڈا اصیل مرغا جیہڑا دوستو اوہ وی ایدھر تاڑیا ہویا سیگا۔ تے ایہہ کی ایتھے آنڈا دے رہی؟ نئیں، اوہ اچھا، ویسے چوکری تیسری کالی مرغی نظر نئیں آ رہی۔ اچھا، اوہ آ پھر رہی اے۔ ایہہ ہن آنڈے نئیں ہلے تک دے رہی ہیگی، دوسری جیہڑی آ اوہنے آنڈے دینے شروع کر دتے آ۔ میں میرا ویر تہانوں آہ سین وکھاؤنا چاہندا سی کہ کنی مٹی اوہناں نے ایتھوں کڈھ کڈھ کے تھلوں، ویکھو ایتھے خرگوشاں نے باہر رکھی ہوئی اے تے اوہ بیٹھے آ بھائی۔ تے عدنان نے کل اک ہور گل دسی بھائی میرے نے، اوہنے کہندا تہانوں ایہہ نئیں پتا، خرگوشنی جدوں بچے دیندی اے نا، بچیاں نوں ددھ پلا کے جدوں باہر آ جاندی اے، روڈ تے اگے مٹی لا کے بند کر دیندی اے اوہنوں۔ تے بچے چلو ہن دتے کہ نئیں دتے، ہلے کوئی سانوں پتا نئیں لگ رہیا۔ بہرحال تسی مٹی ویکھ لو ایتھے کنی ہوئی، کڈی کیتی پئی، تسلیاں دے تسلے مٹی پئی اے تے ساری اندروں رڈ دے وچوں کڈھ کڈھ کے لے کے آئے، یعنی ایہناں نے بنائی اے ساری رڈ۔ ایس دے وچ پتا نئیں کوئی انڈا ہیگا کہ نئیں، مینوں اوتھوں نظر تاں نئیں آ رہیا۔ تے ایدھرلے چ دیکھدا ذرا، ایدھرلے چ وی نئیں۔ تے ماشاءاللہ مگر ایہناں نے دو آنڈے دے دتے ہوئے آ جی۔ آہ اچی دا جیہڑا جوڑا سی نا، ایہناں نے بیک سائیڈ تے سانوں لگ رہیا سی کہ جداں گھونسلا بنایا وا۔ تے ایہہ گل دا شکر ایہناں نے دو آنڈے ایتھے دوستو دے دتے آ۔ تے ماشاءاللہ تہانوں بچیاں دا وی تھوڑا شوق کراؤنا ہن۔ لو جی، بچیاں دا وی تھوڑا شوق کرو، ٹھیک اے۔ اوہ جیہڑے آنڈے تھلے رکھے سی، ماشاءاللہ ویکھو لکیاں نے کڈے کڈے تکڑے کر لئے، ٹھیک اے۔ کداں ماشاءاللہ ویکھو خوراک شراک اچھے طریقے نال دے کے۔ دوویں بچے اکو سائز دے، حالانکہ میں جنے واری بچے کڈھائے، بچے چھوٹے وڈے ہوندے آ، دوویں بچے ماشاءاللہ اکو سائز دے آ ویکھو۔ تے ایہہ اپنا ریڈ پیئر دے نال، میل دے نال جیہڑی بلیک مادی لگی اے۔ تھلے جیہڑے تن آنڈے سی نا ایہدے تھلے پئے ہوئے، اوہ میں دوست اک دے مشورے نال ایتھوں چک کے تے ایہدے تھلے رکھ دتا سیگا، ٹھیک اے۔ ایہنے وی دو کر دتے آ، ایہدے وچ وی دو آنڈے آ تے ایس ٹائم ایہدے وچ وی دو ای آنڈے آ۔ باقی گند ویکھ لو کنا وجھا جے، کم نئیں مکدے ساری دیہاڑی۔ ہن ہولی ہولی کوئی دیکھدا، کوئی بندہ لبھ جاوے کم والا، کوئی شوقین بندہ تے نال اوہنوں رکھاں یار۔ میرے کول کلے کول اینا کم کرنا ڈیلی بڑا مشکل ہوندا۔ فیر کوئی نہ کوئی ویر محبت والے ملن وی آ جاندے، اوہناں نوں وی ٹائم دینا پیندا۔ تے چلو اللہ کرے آہستہ آہستہ نال کوئی چنگا بندہ لبھدا منڈا تے نال رکھدے آں، جیہڑا شوقین وی ہووے، جانوراں دا وی خیال کرے، ایہناں نال پیار محبت وی کرے ساڈے یار۔ اور مینوں کوئی پریشانی وی نہ ہووے کہ یار کوئی ایسا بندہ آ کے پتہ نہیں روٹی پائی ہونی، صفائی کیتی ہونی، نہیں کیتی ہونی۔ آہستہ آہستہ سارے کم کراں گا تہاڈے سامنے۔ تسیں اک دن میرے نال گزارو، تہانوں پتہ چل جائے گا کہ میں کنا دیہاڑی دا کم کردا، کی کجھ، ویڈیو بنا، ایڈٹ کر، سارا کجھ، لوکاں دے فون سن، جانور لیا دیا، سارے کم نال نال ہوندے نیں۔ تے جدوں شام نوں تہانوں ویڈیو اپلوڈ کری تے تہاڈے جدوں کمنٹ پڑھدا ہوندا واں، دل نوں اینا کو سکون ہو جاندا کہ سارے دن دیاں تھکاوٹاں لہہ جاندیاں۔ ایہہ دوستو، راتی لیا جے ولایتی میل، پیور رچھاں والے بلڈ لائن دے وچوں، ٹھیک آ۔ سال 1 دا پٹھا ہلے، کن شن کھڑے آ، پر ہلے نے ویسے کن ہلے کھڑے نہیں کر رہیا۔ ایہہ پٹھا جیہڑا میں سیل کرنا نہیں، میں ویڈیو ٹک ٹاک تے لگا دینی۔ جس دوست نے لینا ہووے، اوہ ٹک ٹاک تے ویڈیو دیکھ کے تے میرے نال رابطہ کر لوے، ٹھیک اے۔ ایہہ ولایتی پٹھا، ایہہ میں سیل کرن واسطے لیا جے، ٹھیک اے۔ ایہنوں اج میں رکھوانا سی جوان نوں، ایہہ فیر ایتھے رہ گیا۔ مار بھائی، ٹائم نہیں لگ رہیا، گڈی دے نال ٹائم نہیں بن رہیا مصروفیات دی وجہ نال۔ انشاءاللہ واپس آ کے نا، اج میں پنڈ جانا وا، تے واپس آ کے انشاءاللہ تعالیٰ میں ایہنوں وی کارگو کراؤنا فیر۔ ٹونی، ٹونی بچے، گڈ بوائے ٹونی۔ ٹونی نوں میں لے کے جانا ذرا باہر، ایہنوں پیشاب شوب کرا کے تے نا کھڈا چینج کردا میں دوسرے کھڈے چ دوستو دینا آ۔ بہرحال کمانڈو نوں ایدھر ہی شفٹ کردا، کمانڈو واسطے جگہ بہت تنگ وا۔ کمانڈو اوتھے بڑا باہر ہوندا، ایہنوں میں اودھر شفٹ کر دینا اندر ہی۔ ایہنوں میں اندر ہی بند رکھنا تے ایہنوں میں اودھر شفٹ کر دینا۔ کمانڈو لیا کے میں کمانڈو دے کیج چھڈ چلاں۔ اج میں پنڈ جانا جے۔ بیسیکلی اسیں ہیگے خوشاب دے رہنے، کمپال ساڈی فیصل آباد دی آ۔ ہٹ جا۔ مگر اپنا نظام جیہڑا سارا اوتھے پنڈ زمین زمون جیہڑا سسٹم سارا اپنا اوتھے اپنا خوشاب ہی آ، ٹھیک آ۔ نانکے دادکے سارے اپنے اوتھے دے آ۔ تے اج میں جناب چلاں آں اپنے پنڈ انشاءاللہ۔ اج کی دن آ؟ ایہہ ولاگ تہانوں اک دو دن بعد ہی ملدا ہوندا، کیونکہ ولاگ اج بنائی دا، کل لائی دا ہیگا آ۔ اج دن آ جمعرات، ٹھیک اے، جمعرات آ۔ تے میں ہن ڈیرے تے آیا سیگا، کم شم نبیڑ کے، اک دفعہ صفائی ستھرائی کر کے، سارا کم شم کمپلیٹ کر کے تے میں دوستو اج نکلنا جے اپنے پنڈ خوشاب۔ تے کوشش کراں گا انشاءاللہ تہانوں اپنی زمین تے وی لے جاواں گا، جیہڑی ساڈے حصے دی آؤندی آ۔ تے میرے اک دل دی بڑی خواہش آ کہ اس ڈیرے دے نال اک ڈیرا انشاءاللہ پنڈ بناؤنا وا، جتھے خرگوش رکھے ہوئے آ، تہانوں دسیا سی ویڈیو دے وچ، ٹھیک اے۔ انشاءاللہ تہانوں وی جاواں گا وی وزٹ کراواں گا۔ جلد بازی دے وچ میں جگنو نوں بنھ گیا سنگلی دے نال، اوہدے وچ بھول پوری کوئی نہیں سی ہیگی پٹھے دے وچ۔ اوہ مینوں یاد ہی نہیں رہیا تے وچارا بڑا تنگ ہو کے تے ایتھے بیٹھا ہویا باہر نکل کے وٹ چڑھا کے۔ میں کھولدا سب توں پہلے ایہنوں ویرو، کھول لواں ذرا، ٹھیک آ۔ بھول کری پاواں، ایتھے اک بھول کری پئی سیگی، بلکہ ایتھے کوکو دے کیج تے پئی سیگی، ایتھے کتے اتے اک بھول کری پئی سیگی۔ مینوں جدوں تہانوں پتہ ہوندا کہ ساڈے ایتھے روایت آ پئی آ، جدوں شے چاہیدی ہوندی نا، اودوں اکثر چیز لبھدی نہیں ہوندی۔ چل یار، بھول کری پا لاں تے بہت وٹ چڑھے پئے جگنو دے۔ نال والیاں دا چوچا ایتھے باہر پھردا سیگا، ساڈے مرغیاں دے مگر چڑھی پھرن۔ میں ہن کم شم نبیڑ کے چلاں سی تے کمانڈو نوں میں کر دتا وڈے کیج چ، تہانوں دکھا نہیں سکیا، فون چارجنگ تے لایا سیگا۔ تے اوہ ویکھو سریا نظر آ رہیا ہونا، ٹھیک اے جی۔ دوسرے پٹ بل نوں میں ایتھے بنھ تا ٹونی نوں۔ لو جی ویرو، ہن تے آہ شیواں ویکھن نوں نہیں لبھدیاں، جیہڑی کہ سانوں اج پنڈ نظر آ گئی۔ ویکھ لو تے پنڈاں، ساڈے پنڈاں چ بہت گھٹ گئیاں نیں۔ بیل چیک کرو۔ ہاں جی، ماشاءاللہ، تگڑے جوان نیں داند بابا جی۔ لو جی ویرو، فائنلی اسیں جناب اپنے پنڈ جناب عالی پہنچ چلے آں جی۔ پنڈ والی سڑک لتھ گئے آں تے میں کہیا تھلے پہلے بکریاں شکریاں آ رہیاں جے، ٹھیک اے، تے اوہ ویراں نوں وکھا دئیے۔ تے ایتھوں گل یاد آ گئی، سدھو موسے والا حساب ہی اے ساڈا وی۔ بھلا کداں وقاص بھائی؟ ہاں، کداں جناب؟ اوہ کہندا سی، ماڑی جٹ دی رکھ کڑے میرا ٹبیاں دے وچ پنڈ کڑے نی، بندے ہے نی تہاڈے شہراں دے۔ ساڈا پنڈ وی جناب ٹبیاں دے وچ آ، ساڈی زمین وی ٹبیاں چ، سارا ریتلا زیادہ علاقہ وا۔ پر ہلے کہ ٹیوب ویل شیوبل لگا، باقی تھوڑی دیر تک پہنچدا میں تہانوں دکھانا وا۔ تے آہ ویکھو جناب، ٹھیک اے جی، جان دے وقاص صاحب، ہن ایتھوں شروع ہو گیا جی ساڈا پنڈ جی، ٹھیک اے جی۔ اوہ تھل پبلک سکول دے سامنے وی ساڈی جگہ پئی اے، اوہ وی تہانوں ہو سکدا واپسی تے وکھائیے۔ آہ بڑا ہائی کلاس the standard دا سکول بنیا وا۔ ایہدے سامنے وی ساڈے جیہڑے رہائشی پلاٹ آ جیہڑے ایتھے پئے ہوئے آ۔ انشاءاللہ اک دن تہاڈے ویر نے اوتھے بناؤنا آ۔ بناؤنا۔ ہاں، اوتھے تے بناؤنا، بناؤنا، ایتھے بناؤنا اپنے پنڈ انشاءاللہ تعالیٰ۔ باقی چلے آں جی چک 22 ایم بی، ٹھیک اے جی۔ چک 22 ایم بی، ضلع خوشاب، تحصیل قائد آباد، ٹھیک اے جی، چک 22 ایم بی۔ تے اسیں ہن جناب ویکھو پنڈ دی آبادی آ، ٹھیک اے، پنڈ دی آبادی کراس کر کے تے اسیں ہن چلے آں ڈیرے ول۔ جدوں ہن اوتھے لتھاں گے تے انشاءاللہ اوتھے پہنچ کے تہانوں میں کہندا خرگوش وی رکھے ڈیرے تے، جے خرگوش باہر ہوئے تے بابا جی آپاں پھڑ کے لے جانے، ٹھیک اے؟ ٹھیک ہو گیا جی، ٹیوب ویل۔ ہاں جی، ایہہ ٹیوب ویل جی ساڈے چاچے دا جی۔ ٹھیک اے جی، اگے جان دے بابا جی ذرا۔ تے سدھا جان دے، سدھا اگے۔ مالٹے وی لگے، مالٹے کھاؤ۔ مالٹے آپاں اتر کے دیکھدے آں کہ اگے جان دیو ذرا۔ ہن ایداں کی دیکھنا دسو۔ گانہہ جان دیو ذرا جی۔ خرگوش ہیگے ماشاءاللہ، چیک کرو تے۔ اوہ تہاڈی، اوہ اندر وڑ، گڈی دی آواز نال اندر وڑ گئی۔ سارے وڑ گئے یار۔ اوہ لے، گڈی جان دیو، گانہہ جان دیو ہن، کوئی پتہ ریلیکس ہو جان۔ اگے بھائی نوں کہیا سی، کہندا پٹھے کھا رہیا، ویکھو آہ۔ اوئے ہوئے، یقین کرو، پنج ست سیگے، سارے اندر دوڑے آ سانوں ویکھ کے۔ ہن گڈی کردے آں آپاں ایتھے تھوڑا جیہا پچھوں آ کے نا چھاپا مار کے۔ اگے اک دن آئے سیگے اسیں پچھلی واری جدوں، اودوں میں تے بھائی وقاص نے جناب ایتھے کرا لو بس۔ اسیں دو پھڑ وی لئے سیگے، مگر اوہ زخمی جیہے سیگے تے ماڑے جیہے حالات دے سی، میں چھڈو۔ فیر اودوں اسیں نال چینجنگ کیتی سیگی۔ تے باقی ہن کافی جیہڑا اللہ خیر کرے کہ اپنا نا ہن گاں ایہناں نے بچے شچے دتے آ، آپاں کوئی وڈا نر پھڑ کے لے جانا۔ جنے اپنے ہتھ آئے آپاں لے جانے جا کے۔ لو جی ویرو، فائنلی جناب لتھ آئے آں جی۔ ٹھیک اے جی، اپنی سرزمین تے، زمین تے جتھے پیر رکھدے بندے دی اوہی ہو جاندی اے۔ بہرحال فیر تہانوں پتہ اپنی زمین فیر زمین ای ہوندی اے فیر۔ آہ جی ساڈی ٹبیاں والی زمین، ٹھیک اے، جتھے اپنا تہانوں دسیا پہلے ای ریتلی زمین آ، ٹیوب ویل the پانی شانی لائی دا آ، نہر دا پانی شانی ایتھے کوئی نئیں ویرو لگدا۔ تے نظارے ماشاءاللہ ویکھو کیسے خوبصورت یار اے۔ ایہہ سائیڈاں تے درخت شخت لگے تے آسمان کھلا تلا اے، نظارے آ گئے۔ میں کہندا بابا جی، اگے چنگی بھلی دھپ نکلی سی، ہن دھپ وی ختم ہو گئی دوستو۔ تے ایہہ ماشاءاللہ ساری ایتھوں آ جا کے اوہ اینڈ تک تے ایدھروں ساری جا کے تقریباً آہ مالٹے وی اپنے لگے ہوئے آ۔ چلو تھوڑے جیہے مالٹے وی چھکدے آں اج فیر۔ میں تہانوں کہیا سی نا، ویکھو ٹبے نیں تے آہ ٹبا جے اودھروں نیواں جے تے ایدھر اسیں ہن اچی جگہ تے آئے آں۔ ایتھوں بھائی ہوناں نے ساری جناب اپنا چکا کے مٹی، اوہ ویکھو جتھے ٹیوب ویل لوایا ایہناں نے، ہن نواں لوایا ٹیوب ویل، تے اوہ سارا تھلے اتر کے کھلو کے تہانوں میں وکھاؤنا واں۔ جے پچھوں بھائی وقاص آؤن تے صحیح پتہ لگنا کہ کنا اچا ایسا ٹوٹل ٹبا وا۔ کنا بھائی ٹبا آ؟ 1 ایکڑ۔ نئیں، آہ جیہڑا کلے دے وچ ٹبا پورا؟ 1 کلا پورا جیہڑا وا ٹبا ای آ، ٹھیک اے۔ آہ ویکھو ساری آہ اینی اینی زمین لیول توں اچا آ جی سارا۔ اچھا خاصا فرق آ۔ ہاں، نارمل جیہڑی تھلے زمین آ تے آہ ویکھو جیہڑی زمین دے اتوں کڈا اپنا 5، 7، 10 فٹ میں کہندا کم سے کم اچا ہونا۔ پوری پہاڑی بنی ہوئی اے مٹی دی، جیہدے وچوں کافی ہن ایتھے مٹی چکا کے تے آہ ماشاءاللہ ٹیوب ویل لوایا جے ہن۔ ایہہ کنے انچی بھائی بھلا؟ 7 انچی۔ 7 انچی۔ ایہہ ماشاءاللہ جی ہن 7 انچی دا بور کرایا نواں۔ 25 ہارس پاور the جیہڑا ایہنوں ایہہ پیٹر لایا مکمل اے، تھڑی شڑی بنا کے۔ ایتھے ای لگن دا نا ایہہ وی، ہے نا؟ ہے نا؟ ساڈے ایتھے دوستو ایہہ بڑا فائدہ جی۔ ساڈے کہہ رہے کہ چوری چکاری والا ایڈا کوئی معاملہ ایتھے ہے نئیں گا۔ اس گلوں شکر اللہ دا کہ امن سکون آ۔ تے ایہہ سارا کنکشن نال ای تے فٹ شٹ کر کے ہن بھاجی ایہدے اتے وی درخت درخت کوئی لاؤنا پینا کوئی لگدا۔ ہے نا؟ آہو، کوئی نظام بناؤنا پینا۔ ایہہ بھائی ساڈے تائے دے بیٹے وڈے ماشاءاللہ۔ ایہہ میں کہیا سی نا ایتھے ای ہونے، اسیں سدھا اوتھے ای جانا آ۔ تے ہن توں پانی شانی لاؤنا چلاؤنا کہ نئیں؟ نئیں، ہن بند کیتا۔ بند کیتا؟ اسیں لیٹ ہو گئے فیر۔ اسیں بہت زیادہ چاہ تے پین دے لالچ دے وچ لگدا لیٹ ہو گئے۔ جے 10 منٹ پہلے آئے نیں دوستو، اسیں فیر نظارہ وی ویکھ لینا سی۔ اودھرلا چلدا رہے، ایہہ وی چلائی رکھیا۔ ڈیزل ہیگا، اوہ چلا لیندے دوسرا۔ ہیں؟ تہاڈے والا۔ اوہنے نئیں چلاؤنا کاہنوں، تکلیف کاہنوں کرنی اے، دس اسیں کیہڑا نہاؤنا وا کہ بدل ہو گیا، جیہڑے دھپ چنگی بھلی سی نکلی ہوئی، ٹھنڈ ہو گئی۔ میں تے ماشاءاللہ چلدا دوستاں تھوڑا جیہا وکھاؤنا سیگا۔ لو جی ویرو، بسم اللہ پڑھ کے تے ذرا تہاڈے شوق دی خاطر تے تھوڑا جیہا ساڈے شوق دی خاطر میں چلا کے چیک کرن لگے آں جناب، ٹھیک اے۔ تے کیونکہ ایہہ بسم اللہ جی، بسم اللہ جی، یا اللہ سوہنا خیر کریں۔ لے، سٹارٹ ہو گیا؟ نئیں ہویا؟ آ چیک کر مالٹا۔ ہاں، اک منٹ، تسیں توڑو ذرا، کھانے مالٹے۔ چس آ گئی بابا۔ میں کہیا توڑو بابا، مالٹا کھانے آں۔ چلو پاڑو، توڑو پنج ست مالٹے۔ آ ماشاءاللہ ہو گیا جی سٹارٹ جی۔ آ آ گیا جی۔ او ماشاءاللہ۔ چنگی دھن کڈھی اے بئی۔ چنگی دھن کڈھی بابا۔ نہا لو، گرم پانی۔ ماشاءاللہ ویکھو جی، زبردست۔ چس آ گئی۔ ہاں، میں کہیا چس آ گئی پوری۔ تے بیلٹ ایدھر وی چھوٹا ای پایا ہویا وا، ٹھیک اے۔ میں کہیا چس آ گئی پوری۔ نظارے آ گئے، نظارے، نظارے، نظارے۔ کر دیو بند بھاویں۔ پیسے پورے ہو گئے نا، بند کر۔ صحیح نئیں؟ آہ لو جی، میں کہیا بھائی ہن کر دیو بند، ہن نظارے آ گئے، ساڈے پیسے پورے ہو گئے، ماشاءاللہ چس آ گئی بھائی۔ بھائی بڑا پریشر اے ماشاءاللہ، پورا تن کے کڈھیا۔ کئی واری دیکھی دا ٹیوب ویل ہلکا ہلکا پانی سٹدے، چنگا تنے لائے بھائی، ہے نا؟ ہیں؟ ایہہ میرے چاچے دے پیسے لگے۔ صحیح اے، صحیح اے بھائی، صحیح اے، ماشاءاللہ تناں کڈھ چھڈیاں وا بھائی، سواد آ گیا۔ آہ گرم پانی؟ ایہہ گرم پیٹر دے وچوں ہو گیا۔ ہو کے آؤندا۔ نئیں، ہلے اینا گرم نئیں اے کیونکہ اینا چلیا نئیں نا ہیگا جے انجن، ہے نا۔ لو جی ویرو، ساڈی آواز سن کے تے فیر نس گئے نیں اندر، ٹھیک اے۔ ایہہ نظام بنایا، ایتھے جالی لائی ہوئی اے، ٹھیک اے، تے اپر جیہڑا وا اپنا اوہ کڑاہ مدا ماریا اے تے اندر اوہناں نے رڈاں ماریاں ہوئیاں تھلے۔ ہن تے بچے شچے وی سیگے کافی، پٹھے پُٹھے پائے ہوئے ایتھے، اوہنوں کھاندے پیندے آ۔ تے بہرحال ساڈی آواز سنی اے تے فیر دوڑ گئے۔ مینوں نئیں لگدا ساڈے کول پھڑ ہونے۔ ایہہ تھلے بھائی نے رڈاں ماریاں ہوئیاں نا اندر ایہناں نے، ہے نا؟ بھائی کہندا ایہناں نے تھلے رڈاں ماریاں ہوئیاں، تھلے گئے ہوئے آ تے تھلوں جا کے پھڑنے بڑے اوکھے ہو جانے آ۔ چلو نہ ہویا تے تہانوں کہاں گا کہ پھڑ کے سانوں بھجوا دیو۔ ساڈے کول ٹائم we بڑا تھوڑا، اسیں واپس جانا آ تے بڑے اوکھے ہونا جی۔ تے آہ ویکھو دیسی ماحول، آرام نال آپ بیٹھے نیں موٹر سائیکل تے، تے چل میرا بھائی، پچھے پٹھے وی لدے، کھاد شاد وی لدی اے۔ تے چلو جی ہن گھر نوں چلے آں۔ تے اسیں ذرا 10 منٹ گھر چلیے، گھروں ہو کے تے جناب فیر نکلنا واپسی اپنے گھر چلیے فیصل آباد فیر۔ تے آہ زمین زمون چوں کزن ساڈے، اوہناں نے اپنا چکائی ہوئی ایدھروں ساری تھلوں مٹی شٹی آ۔ ویکھو کافی ٹوئے شوئے مارے ہوئے آ۔ تے باقی بڑی خوشی ہوندی ویرو، ٹھیک اے، تسیں اپنے پنڈ آؤندے آ، خاص کر کے اوہ وی ساڈا علاقہ ای اے، رہنا کالونی جا نال سارا نظام سر ہیگا، مگر جیہڑی تہاڈی چیز اپنی ہوندی، اوہدی چس ای علیحدہ ہوندی اے۔ تے انشاءاللہ تعالیٰ تسیں آہ جیہڑی جگہ ویکھ رہے نا، تہانوں جگہ ای نظر آ رہی نا، مینوں ایہدے وچ کچھ ہور نظر آ رہیا۔ مینوں کی نظر آ رہیا ہن میں تہانوں دسدا کہ مینوں کی نظر آ رہیا دوستو۔ ایہہ جیہڑی جگہ وا، تہانوں صرف خالی جگہ نظر آ رہی، بہرحال مینوں ان فیوچر، ٹھیک اے، مستقبل دے وچ تہاڈے بھرا دا ایتھے اک سوہنا جیہا ڈیرا بنیا نظر آ رہیا۔ تے انشاءاللہ تعالیٰ اج دی ویڈیو چ تسیں ریکارڈ کر لینا وا۔ اک بندے دا زندگی دا اک مقصد ہوندا نا، میرا مقصد وی ایہناں وچ اک مقصد دے وچ ہیگا۔ تے انشاءاللہ اس جگہ تے تہاڈے ویر نے سوہنا جیہا ڈیرا بناؤنا اپنا، بھاویں کوئی مہینے بعد آئیے، ڈیڑھ بعد آئیے، ہفتے بعد آئیے، انشاءاللہ سوہنا جیہا ڈیرا بناواں گے۔ ایتھے وی شوق کراں گے، نال کوئی بندہ شندہ رکھاں گے، نال انشاءاللہ تعالیٰ سارا نظام بناواں گے، جانور شانور رکھاں گے۔ ایہہ گل میری کسے کتاب تے لکھ لوو، ٹھیک آ۔ ایہہ جیہڑے میرے اج ویڈیو ویکھن والے آ تے فیوچر دے ویڈیو ویکھن والے، انشاءاللہ تعالیٰ ایتھے تہاڈا بھرا اک دن انشاءاللہ زندگی ہووے ڈیرا لازمی بناواں گے۔ ناظرین کیا کہنا چاہتے ہیں؟ مالِ مفت دل بے رحم۔ جناب دیکھیں کہ مالٹے کے جو باغ لگا ہوا ہے۔ باغ نہیں، باغ تے خراب ہو گیا، کیوں بھائی؟ تے جناب باغ تے پچھلے بندیاں خراب کر چھڈیا ساڈا سارا۔ نواں لاواں گے انشاءاللہ۔ دو چار جیہڑے بوٹے نیں جناب، اسیں اوہ چھانگ کے چلے آں۔ ویکھو جیباں بھریاں نیں۔ ایدھر وی دیکھو۔ ویڈیو بناؤ نا پوری۔ ایہہ جناب، ایہہ وی ویکھو۔ پٹرول پورا کر لیا سی بھائی اپنا۔ جناب، اسیں جاندے آں، مالٹے کھاندے جاواں گے گڈی تے نالے نال یاد کردے جاواں گے۔ یاد کردے، انجوائے کردے جاواں گے۔ اچھا، بوٹے کول جانا۔ ہاں، جانا۔ میری گل سنو۔ ہاں جی۔ تسیں ایتھے کی دیکھدے آ بھلا؟ آہ کی نظر آ رہیا تہانوں سامنے؟ ہریالی۔ نہیں، کی نظر آ رہیا تہانوں؟ تے کمال تے کی نظر آ رہیا؟ View is very, very تہانوں وی نظر آ رہیا نا؟ مینوں بھلا کی نظر آ رہیا؟ کی نظر آ رہیا؟ مینوں ایتھے تہاڈے بھرا دا اک سوہنا جیہا ڈیرا بنیا نظر آ رہیا۔ مینوں نظر آ رہیا، تہانوں نہیں آ رہیا؟ نہیں، نہیں، نظر آ رہیا مینوں۔ نظر آ رہیا تہانوں؟ ہاں، ہن چاہے ایتھے بہترین ڈیرا ہونا چاہیدا۔ انشاءاللہ تعالیٰ، اللہ دے کنال دے وچ انشاءاللہ ارسلان بھائی دی دلی خواہش ہے کہ جناب ایتھے انشاءاللہ بناواں گے، کنال دے وچ فارم ہاؤس بنے، جیہدے وچ جناب اسیں اوتھوں آئیے۔ آئے، ایتھے رہیے دیہاڑی دو، انجوائے کریے ذرا، ہیں؟ تے ایتھے ساڈے جناب جانور بجھے ہون۔ انشاءاللہ تعالیٰ۔ گھوڑے بجھے ہون۔ کیا بات ہے۔ مجھاں تے گائیاں بجھیاں ہون۔ کیا بات ہے۔ اک دو ایتھے جناب کامے رکھے ہون۔ ہاں جی، انشاءاللہ۔ تے نال ایہہ بابا جی پورا اسیں لائیو جیہڑا اوتھوں دیکھیے بہہ کے۔ ہائے، CCTV کیمرے لگے ہون۔ کیمرے لگے ہون۔ تے انشاءاللہ تعالیٰ دوستو، ایہہ گل میری یاد رکھیو، جیہڑا وڈا سوچ نہیں سکدا، وڈا کر نہیں سکدا۔ ہاں جی، آہ چیک کرو۔ آہ وقاص بھائی نوں پتہ اے نا، میں بہتے مالٹے اکٹھے کرنے تے کر لئے نیں۔ کر لئے نیں۔ جیہڑا بندہ وڈا سوچے گا، اوہی وڈا کر سکدا۔ جیہدی سوچ ای چھوٹی ہونی اے، کدی وی وڈا کم نہیں کر سکدا۔ نہیں کر سکدا۔ ٹھیک اے جی، آہ ساڈا ٹبیاں دے وچ پنڈ آ تے انشاءاللہ تعالیٰ تہانوں دسیا، فیر ریکارڈ کر لو گل میری۔ اوہ دن آؤنا انشاءاللہ تہاڈے بھرا نے ایتھے ڈیرا انشاءاللہ زندگی رہی تے لازمی بناؤنا جے اللہ دے حکم نال۔ ایہہ آ جی تھل پبلک سکول، ٹھیک اے، جتھوں اسیں واپس نکلے آں۔ ایتھے تہانوں دسیا کہ ساڈا ایتھے وی پلاٹ پیا ہویا اک، تے اوہ ساڈے کزن نے گھر بنایا پچھے آہ ڈیرا، تے اوہ پچھے پیلا پیلا جیہا نے کزن نے گھر بنایا۔ اوہ ہن اسیں نکل آئے تے ہن یاد آیا سکول دا متھا ویکھ کے۔ ایہہ ڈیرا وی اوہنے بنایا جیہڑی جگہ تے، ٹھیک اے۔ تے باقی اپنا جیہڑا حصہ وا اوہ پرلے پاسے پیا ایتھے۔ نال ای جتھے کزن نے ساڈے نے بنایا نا، یعنی ابو ہوراں نے جیہڑا حصے آؤندا ہیگا، تے اوہ ساڈا ماشاءاللہ ایتھے پیا۔ تہانوں سکول وکھایا، بڑا ہائی کلاس the school بنیا۔ وقاص بھائی گیئر لائیو ذرا، گیئر لائیو اگلا ذرا۔ تے ایہہ لو جی، ٹھیک اے جی، بڑا مامنا ماحول سی ایتھے ماشاءاللہ۔ ہن چلے آں واپس دوستو، اللہ خیر کرے۔ تے ہن تے دعا کرنی اے ویر واسطے، اللہ تہاڈے ویر نوں ہمت توفیق دیوے تے اسیں جناب ایتھے اپنا جیہڑا اک خواب ویکھیا جے نا، اوہنوں پورا کر سکیے۔ جمپ میں دیکھ لیا سی بھا جی، میں دیکھ لیا سی جمپ بالکل۔ تے ہن میرے ویراں نے دعا لازمی کرنی جی۔ اوئے بسم اللہ۔ تے دعا ای جناب سب توں وڈی چیز اے، کیوں وقاص بھائی؟ جی، جی، جی۔ دعاواں بڑے بڑیاں رخ موڑ دیندیاں کہ نہیں؟ بے شک دعا۔ ایویں ای اے جی۔ بہت۔ دعا ہی جیہڑا نا اوہ جناب مغز عبادت دا۔ ہاں جی، تے اللہ خیر کرے ان شاء اللہ تعالیٰ۔ میرے ویراں دی دعا تے سپورٹ دے نال اک دن آپاں ان شاء اللہ ایتھے ڈیرا بناؤنا ان شاء اللہ لازمی۔ تے دعاواں چ یاد رکھیو، فیر ملاں گے نیکسٹ ولاگ دے وچ۔ بڑا مزہ آیا جناب، اپنے پنڈ پھرے آں، انجوائے کیتا، مالٹے شالٹے کھادے آ۔ مالٹے پچھے وی پئے، راہ جاندے کھاواں گے۔ جے میرے ویر نے کھانے ہون تے جناب تابعدار آ۔ سینڈ کر۔ تے ویسے وی میرے ویر مالٹے تے مینوں ویسے بڑے بھیج دیندے، اوہ دین لئیے والا بوریاں دے بورے مالٹیاں دے بھیج دیندا۔ جی، جی۔ تے بہت شکریہ دوستو تہاڈی محبت دا۔ فیر ہاں، مونگ پھلی وی ہیگی آ، تے مونگ پھلی تے اسیں ایتھوں مل لئی آ، نال والے پنڈ چوں لئی سی ایتھوں۔ باقی باجرے دا گٹو وی رکھ لیا ہیگا۔ ملاں گے ان شاء اللہ نیکسٹ ولاگ، فیر اللہ حافظ۔